کہ میرا یار کو شعر لکھا استاد نے آتے دساں ڈیرا دو جگ دے جنیدا آتے دساں ڈیرا دو جگ دے جنیدا چنے آئے گھر کونے اج میں حمیدہ چنے آئے گھر کونے اج میں حمیدہ سردا جایو چکا سن لے نبیاں دا جا کے خاتم لے جبریل عیسیٰ نہ آدم لے نبیاں دا جا کے خاتم شبنم لے نبیاں دا جا کے خاتم لے اولیاء دا سردار بنی نا بن کے خاتم لے جبریل عیسیٰ دے غم وچ ایتھے آ کے روے نا امت دے غم وچ ایتھے آ کے روے نا اوپرا دیس کون محسوس ہوئے نا اوپرا دیس کون محسوس ہوئے نا لالت کر کی عرشاں تے دھرتی دا موسم لے عرشاں تے دھرتی دا موسم لے نبیاں دا جا کے خاتم لے آخری نقطہ بڑا کمال لکھا نے پیش کر رہے ہیں اللہ فرمایا دی ریت خلقت ساری اللہ فرمایا دی ریت خلقت ساری